ہاں جی، تے welcome back حسن لائیو ٹی وی تے مترو۔ اج موسم نے جنا کو ساتھ دتا ہے، چھڈ گلاں دیو۔ بہت گرمی سی اور بہت گرمی دے ہون دے باوجود وی اج بہت ہی زیادہ ٹھنڈا رہیا۔ اج دا ولاگ شروع کرنے آں۔ اج دا ولاگ ساڈا حاجی محمد عالم لوہار صاحب دی آخری آرام گاہ۔ جنے وی ساڈے وڈے وڈیرے نیں، اوہناں دے لیجنڈ رہے نیں، اوہناں بہت ہی زیادہ ایہناں نوں سنیا تے اوہناں دی آخری آرام گاہ تے اسی ایس ٹائم، لالے موسے کہہ سکدے ہو۔ تے ایہہ اندر اوہناں دی قبر اے، اوتھے وی چلنے آں۔ تے ایہہ اوہناں دی آخری آرام گاہ۔ ایہہ بھا جی ڈائریکٹ جیہڑا نا تہانوں پنڈی اسلام آباد روڈ جیہڑا اوہ لے کے جائے گا۔ تے اسی اللہ خیر رکھے کشمیر گئے ہاں تے آؤندیاں جیہڑا نا اوہ ایتھے اسی کہیا ایتھے وی جیہڑا نا اوہ سیر کر لئیے۔ تے عالم لوہار صاحب نیں جیہڑے کہ ایس ٹائم عارف لوہار صاحب، جیہڑے ایس ٹائم دنیا تے چھائے نیں، جنہاں گانا بولیا، "آ تینوں سیر کراواں، آ تینوں لوڑ وکھاواں"۔ ایہہ بھا جی اوہناں دے والد صاحب نیں، اوہناں دے والد صاحب دی آخری جیہڑی آرام گاہ وے نا، اوہ اسی وکھانے آں۔ تے ایہہ بھا جی اوہناں دی آخری آرام گاہ وے، ٹھیک اے، ایتھے جیہڑا اوہ دفن نیں۔ تے ایہہ جیہڑا قبرستان اے، ایہہ وے بھا جی ایس ٹائم لالے موسے دے وچ۔ ہور وی کافی زیادہ قبراں جیہڑیاں نیں اوہ نیں۔ ایس پاسے کو پیر صاحب نیں، صوفی جی راج ولی، ایہہ اوہ نیں۔ ایہہ جیہڑا نا تسی انج وڑدیاں سار ہی نا، جدوں تسی آؤنا نا مین روڈ توں تے جاندیاں ہویاں، پنڈی جاندیاں ہویاں تہانوں ایہہ مین روڈ توں ہی جیہڑا اوہ لبھ جاوے گا۔ ایہہ لگا وے عالم لوہار صاحب دی قبر تے اوہدے توں بالکل جیہڑا نا تسی انج کر کے سدھے ہونے، بالکل سامنے اوہناں دی ایہہ جیہڑا نا تے قبر اے، جتھے اوہناں دی قبر بنائی گئی اے۔ تہاڈے وچوں کوئی وی آؤندا وے، جے سیالکوٹ توں آؤندا وے تے ایہہ ہی راہ صحیح اے، پہلاں گجرات آ کے تے فیر ایتھے آؤنا وے۔ تے جے تہاڈے وچوں کوئی وی آؤندا وے تے ضرور اپنا جیہڑا ایکسپیرینس اوہ شیئر کریو۔ اسی وی، ساڈے اک دوست سن بھائی مدثر، اوہ ایتھے آئے سن، اوہناں نوں ویکھ کے تے اسی آئے آں۔ تے باقی قبر دے اندر کوئی جی ستے نیں تے جیہدی وجہ توں اوہناں دے نال ہی نہیں جا سکدے ہیں۔ کچھ اوہ ستے ہن تاں جیہڑا نا ایہہ اندر نہیں جانا ہے، باہر لے اوہناں دی قبر اے۔ تسی ایس چینل حسن لائیو ٹی وی نوں سبسکرائب کرو۔ ملنے آں تہانوں نویں ولاگ دے وچ۔ رب راکھا۔